علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره وأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم۔ بسم اللہ۔ دم دم میرا خدا ہر دم میرا خدا، مشکل کشا خدا، حاجت روا خدا، مشکل کشا خدا، حاجت روا خدا، ہر زخم کہر آئے، مرہم میرا خدا، دم دم میرا خدا، ہر دم میرا خدا، جدوں اسماعیل رگڑی زمین تے اپنی ایڑی، جدوں اسماعیل رگڑی
زمین تے اپنی ایڑی پھر پیراں چو جاری کردا زمزم میرا خدا ہے ہر دم میرا خدا ہے دم دم میرا خدا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے آ منگ کے تو ویکھ اس دے کولوں یار اوکھے ویلے آ منگ کے تو ویکھ اس دے کولوں یار اوکھے ویلے بن کے وسدائے رحمت چم چم میرا خدا ہے دم دم میرا خدا ہے ہر دم میرا خدا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بزرگی برتری ہما قسم دی وڈیائی اور شہنشاہی اللہ رب العالمین دی ذات گرامی واسطے جو ساری کائنات دا اکیلا خالق ہے، مالک ہے، رازق ہے، مشکل کشا ہے، حاجت روا ہے، جو فعال لما یرید ذو العرش المجید جو علی کل شیء قدیر علیم بذات الصدور خبیر بما تعملون بصیر بما تعملون۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا سید المرسلین خاتم النبیین محسن اعظم قائد اعظم رہبر و رہنما سید الاولین والآخرین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے رحمت و بخشش دی دعا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، اہل بیت، ائمہ دین، محدثین، مجتہدین اور بزرگان دین واسطے۔ عزیز سامعین محترم، اسی اللہ رب العالمین دا جس قدر بھی شکریہ ادا کریے وہ کم ہے کہ جس رب العالمین نے مینوں اور توانوں انسان پیدا فرمایا ہے۔ اللہ دی قسم اگر میرا رب سانو انسان نہ بنادا، اللہ رب العالمین جانور بنا دیندا تو اسی کچھ کر نہیں سکتے۔ پھر اللہ رب العالمین دا اس تو بڑا ساڈے تے احسان یہ ہویا کہ میرے رب نے سانو مسلمان پیدا فرمائے اور مسلمان بنا کے پھر رب العالمین نے سانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنائے، اور آپ دا امتی بنان تو بعد میرے رب نے ساڈے تے ایک عظیم احسان فرمایا کہ اللہ نے سانو عقیدہ توحید جیسی نعمت نال مالا مال فرمائے، اور اس گئے گزرے دور دے اندر اللہ رب العالمین نے سانو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڈا ایتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے،
اور میرے اور تواڈے واسطے اس نو ذریعہ نجات بنائے۔ میں جو تواڈے سامنے بیان کراں مینوں اور تانوں اس تے عمل کر کے اللہ رب العالمین سانو اپنی آخرت سنوارن دی توفیق عطا فرمائے۔ میں تواڈے سامنے چند گزارشات پیش کراں گا اور میں انشاءاللہ امید کراں گا کہ میری گل تواڈے سمجھ بھی آئے گی، اور میں کوشش بھی کراں گا کہ وہ بات تسی سمجھو اور اسی اس تے عمل کر کے اپنی آخرت بہتر بنا لئیے۔ میں تواڈے سامنے جو معروضات اور گزارشات پیش کرنا چاہنا وہ یہ کہ اسی اپنے رب نو پہچان لئیے کہ اللہ رب العالمین دی ذات کیڑی ذات ہے۔ تسی بڑے سمجھدار، بڑے عقل مند، بڑے دانا، بڑے فہم و فراست رکھنے والے، عقل و شعور رکھنے والے لوگوں، دیکھو جدوں کسے چیز دی بندے نو پہچان حاصل ہو جاندی ہے تو اس چیز دی قدر و منزلت اس بندے دے ہاں بڑھ جایا کرتی ہے۔ اگر سانو کسی چیز دی پہچان حاصل نہ ہوئے کہ یہ چیز کتنی قیمتی ہے تے اسی اس دی قدر اس طرح نہیں کر دے جس طرح او دی قدر کرن دا حق ہے۔ تو اسی حقیقت دے اندر اپنے رب نو پہچانے ہی نہیں کہ اللہ رب العالمین دی ذات کتنی بڑی ذات ہے۔ دیکھو نا، تاریخ اسلامی اٹھاؤ، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے سامنے سوال کرنے والے سوال کر دینے، بلال جے تو احد احد ہی کہنے تے پھر ذرا اہستہ کہہ لیا کر، تیرے اہستہ کہن نال تینوں تکلیف نہیں ہوئے گی۔ تو حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے رب نو پہچانے ہے، فرماندے نے ہاں تہاڈی گل ٹھیک ہے، میں اہستہ کہہ بھی لواں لیکن مینوں اہستہ کہن دے نال او مزہ نہیں ہوندا جو با آواز بلند کہن نال مزہ ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام نے جنہ لوگاں دی تربیت فرمائی ہے نا، انہاں رب العالمین نو پہچانے ہیں، اور پھر نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن تو بعد آپ دے جانساراں دے جسماں نو، انہاں دے چمڑیاں نو، انہاں دیاں ہڈیاں تو جدا بھی کیتا گیا ہے، لیکن انہاں رب نو پہچانے ہیں، پھر پیچھے ہٹنا گوارا نہیں کیتا۔ نبی پاک علیہ السلام دے کول قریش مکہ دا وفد آیا، آکے آندے نے اے محمد تینوں مال دی ضرورت ہوئے اسی تینوں مال دے دئیے، اے محمد تینوں چودراہٹ دی ضرورت ہوئے تینوں اسی مکے دا چودھری بنا دئیے، اے محمد اگر تینوں کسے رشتے دی طلب ہوئے مدینے دی بہترین عورت دے نال تیرا نکاح کر دئیے۔ تو نبی پاک علیہ السلام نے پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا لوگوں جس رب دی میں دعوت دے رہے ہیں، جس اللہ نو میں پہچانے ہیں، تسی تے آندے ہو نا کہ مال دی مینوں آفر کر رہے ہو۔ فرمایا اگر میرے ایک ہاتھ تے سورج اور دوسرے تے چن بھی لے آ کے رکھو تے میں اللہ دی توحید بیان کرن تو باز نہیں آ سکتا۔ اے لوگ نے جنہ اللہ رب العالمین نو پہچان لے ہے، اللہ دا تعارف کر لے ہے کہ اللہ رب العالمین دی ذات کتنی بڑی ذات ہے۔ حضرت مریم علیہ السلام، اللہ رب العالمین نے جدوں جناب مریم علیہ السلام دی طرف فرشتہ بھیجیا، اللہ رب العالمین فرماندے نے اے میرے جبرائیل امین جاؤ جا کے مریم علیہ السلام نو کہو مریم تواڈے ہاں اللہ رب العالمین ایک بچے دی پیدائش کرنا چاہندے نے۔ حضرت مریم علیہ السلام فرماندیاں نے میرا شوہر کوئی نہیں، میرا نکاح نہیں ہویا،
دنیا دا اصول ہے دنیا دا قانون ہے کہ مرد اور عورت دی ملاپ دے نال ہی بچہ پیدا ہو سکتا ہے، میرے ہاں بچہ پیدا نہیں ہو سکتا۔ تو جبرائیل امین فرماندے نے اے مریم علیہ السلام جس رب العالمین نے پیدا کرنا ہے وہ اللہ اسباب دا محتاج نہیں، وہ اللہ ذرائع دا محتاج نہیں۔ ہاں تواڈے ہاں بیٹا پیدا ہوئے گا اور تواڈے خامد تو بغیر ہوئے گا۔ حضرت مریم علیہ السلام ڈریاں بھی، خوف زدہ بھی ہوئیاں، معاشرے دے اندر زندگی بسر کرنی ہے، لوگاں دے سامنے کی چہرہ لے کے جاواں گی۔ حضرت مریم علیہ السلام دے دل دے اندر خوف بھی ہے، لوگاں دا ڈر بھی ہے کہ لوگاں نو کی منہ دکھاواں گی۔ لیکن اللہ رب العالمین جو کرنا چاہے تو اللہ رب العالمین دے ارادے دے اندر، اللہ دی مشیت دے اندر کوئی حائل نہیں ہو سکتا۔ چنانچہ بیٹے دی ولادت بھی ہو گئی۔ اللہ رب العالمین نے حضرت مریم علیہ السلام نو بغیر خامن دے بیٹا دے بھی دیتا۔ جیڑا رب مریم علیہ السلام نو بغیر خامن دے بیٹا دین تے قادر ہے، اس نو رب العالمین آکھدے نے۔ آج لوگ قبراں تے جا کے بیٹے منگدے نے، پتھراں دے سامنے جا کے اپنیاں پیشانیاں نو جھکاندے نے کہ سانو اولاد ہو جائے، ساڈی دعا قبول ہو جائے، ساڈا کاروبار چل جائے، اور رب العالمین تو زیادہ بندے دی التجا نو سننے والا کوئی نہیں۔ اللہ رب العالمین نو جتنی بندے نال محبت ہے کوئی بھی بندے نال اتنی محبت نہیں کردا۔ حضرت مریم علیہ السلام دے ہاں جس وقت بچے دی پیدائش ہوئی، بچے نو اٹھایا اور بچے نو اٹھا کے اپنے قبیلے اور خاندان دی طرف جا رہی ہیں۔ حضرت مریم علیہ السلام نے جس وقت اپنے بچے نو اٹھا لیا، سینے نال لگا لیا، بچہ سینے دے نال لگ گیا، حضرت مریم علیہ السلام نو حکم ہویا مریم ہن اس بچے نو اٹھا تے اپنے خاندان اور اپنے قبیلے دی طرف چلی جا۔ پہلے جڑا معاملہ سی وہ مشکل تے ہے سی، لیکن لوگاں دی نظر تو ذرا دور سی۔ ہن ایک کتنا بڑا امتحان ہے کہ حضرت مریم علیہ السلام نے بچہ جنم دے لیا ہے اور بچے دی پیدائش بھی ہو گئی ہے خامن تو بغیر ہی۔ حضرت مریم علیہ السلام نے اپنے بچے نو اٹھایا ہے، دل دے اندر خیال ہوئے گا مریم علیہ السلام دے کہ اللہ میں اس بچے نو اٹھاواں گی، لوگ طرح طرح دے سوال کرن گے۔ جان دے ہو نا معاشرے دے اندر اس بندے نو کس نظر نال دیکھیا جاندہ ہے۔ حضرت مریم علیہ السلام دے دل دے اندر بھی خیال آؤندے ہون گے، اللہ لوگ مینوں سمجھ دے نے میں بڑی پاک باز ہاں، اے میرے رب لوگ سمجھ دے نے کہ میں بڑی اللہ والی ہاں، لوگاں دی نظر دے اندر میں بڑی پارساواں، لوگاں دی نظر دے اندر میں بڑی نیکوکار ہاں۔ اے میرے رب اتنا بڑا امتحان ہے، لوگاں دے سامنے کیڑا چہرہ لے کے جاواں گی۔ اللہ رب العالمین فرماندے نے اے میری مریم بندی، جس رب العالمین نے تینوں بیٹا بغیر خامن دے عطا فرما دیتا ہے، تیریاں صفائیاں دا انتظام بھی رب آپ ہی فرما دے گا۔ تیریاں صفائیاں دا انتظام اللہ خود فرمائے گا۔ اے مریم تو انج کرنا ہے کہ تو کسے دے سامنے صفائی دینی بھی نہیں۔ اے مریم تیرے کولوں سوال کرنے والے سوال کر دے رہن، تیرے کولوں پوچھنے والے پوچھ دے رہن۔ اے مریم تو اپنی زبان نو حرکت نہیں دینی۔ قرآن آندہ ہے حضرت مریم علیہ السلام نے چپ دا روزہ رکھ لیا کہ میں کسے دے سامنے کلام
نہیں کرنی، میں خاموش رہنا ہے، کسے نو جواب نہیں دینا۔ حضرت مریم علیہ السلام نے چپ دا روزہ رکھ لیا۔ جس وقت بیٹے نو اٹھایا اور اپنے قبیلے دے سامنے لے کے چلیاں گئیاں، بیٹا سینے دے نال لگایا ہویا ہے۔ حضرت مریم علیہ السلام دے کولوں سوال کرنے والے سوال کر دینے، اے مریم تو بڑی پاک باز ہیں، لیکن اس بچے نو جنم کیویں دے لئی؟ تیرا نکاح کوئی نہیں ہویا، مریم تیری شادی کوئی نہیں ہوئی، اے بچہ تو کتھوں لے کے آ گئی ہے؟ اللہ رب العالمین فرماندے نے مریم علیہ السلام نو اساں حکم دے دیتا، فاشارت الیہ، اے مریم تیرے کولوں سوال کرنے والے سوال کر دے رہن، تو اس بچے دی طرف اشارہ کر دینا ہے۔ تو آکھنا ہے دے کولوں پوچھو، اس بچے کولوں کی کرو؟ سوال کرو۔ ہن پہلا معاملہ تے اور سی، اے اگے نالوں بھی مشکل ہو گیا ہے۔ وہ لوگ کہنے لگے قالوا کیف نکلم من کان فی المہد صبیا، مریم پہلے بچہ لے کے آئی ہیں، بغیر خاوند ہی لے کے آ گئی ہیں، اے مریم ہن تو نویں کیارے سانو لا دیتا ہے۔ اے مریم علیہ السلام کدی بچپن دے اندر بچے نہیں بولیا کر دے، مریم اس عمر دے اندر بچہ کیویں بولے گا؟ لیکن حضرت مریم علیہ السلام دا ایمان ہے، جس رب العالمین نے مینوں بیٹا بغیر خامد دے عطا فرما دیتا ہے، اور رب العالمین اس پنگوڑے دے اندر بھی بچے دے بلان تے قادر ہے، اس نو رب العالمین آخدے نے۔ حضرت مریم علیہ السلام نے اشارہ کیتا، حضرت عیسیٰ علیہ السلام پنگوڑے دے اندر بولے، اور جتھے بچے بولیا نہیں کر دے، رب العالمین نے دسیا لوگوں جتھے کوئی نہیں بولدا میں اتھے بلان تے بھی قادر ہاں۔ رب العالمین نے دسیا لوگوں جدی گواہی کوئی نہ دینے والا ہوئے میں اودیاں گواہیاں بھی دینے تے قادر ہاں۔ اللہ رب العالمین نے حضرت عیسیٰ علیہ السلام نو قوت گوئی عطا فرمائی، تے حضرت عیسیٰ علیہ السلام بولے تو اللہ رب العالمین نے جناب عیسیٰ دا بولنا قرآن بنا دیتا۔ اللہ رب العالمین نے اس بچے دا بولنا کی بنایا؟ قرآن بنا دیتا۔ اللہ رب العالمین فرماندے نے جناب عیسیٰ علیہ السلام کی بولے، فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، لوگوں میں اللہ دا بندہ اور اللہ رب العالمین دا نبی بن کے دنیا دے اندر آیا، لوگوں میں اللہ دا غلام بن کے آیا، میں اللہ رب العالمین دا بندہ بن کے آیا، اللہ رب العالمین نے مینوں اپنا بندہ بنایا ہے، اور میرے رب نے مینوں کتاب بھی عطا فرمانی ہے، میرے رب نے مینوں اپنا نبی بھی ضرور بنانا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے عیسائیاں دے عقیدے دی نفی کر دیتی ہے، عیسائیاں دے نے نہیں جناب عیسیٰ علیہ السلام اللہ رب العالمین دے بیٹے نے، جبکہ حضرت عیسیٰ علیہ السلام خود فرما رہے نے قال انی عبد اللہ، میں اللہ رب العالمین دا بندہ اور اللہ رب العالمین نے مینوں پیدا فرمایا ہے، یعنی میں اللہ رب العالمین دا بندہ، رب میرا اللہ اور خالق میرا رب ہے، اس رب العالمین نے مینوں پیدا فرمایا ہے، اور میں حضرت مریم علیہ السلام دے بطن دے اندروں پیدا ہویا، جیڑا رب العالمین مریم علیہ السلام نو بغیر خامن دے بیٹا دین تے قادر ہے، او ہی رب العالمین حضرت عیسیٰ علیہ السلام نو بچپن دے اندر بلان تے قادر ہے۔ اور یاد رکھو مسند احمد دی روایت میں نو یاد آئی، نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین
العالمین دا دربار لگے گا. میرا بھی ایمان ہے تہاڈا بھی ایمان ہے. دنیا تو چلے جانا ہے, پھر دنیا تو جان تو بعد آخرت دا دن بھی آنے والا ہے. رب العالمین دی عدالت دے اندر سانو کھڑا کیتا جائے گا, اللہ دے سامنے پیش کیتا جائے گا. جدوں رب دے سامنے پیش ہوواں گے, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس وقت بندیا تیری زبان تے پیرے بٹھا دیتے جان گے. آج زبان بڑا بول دیے, بندے دی زبان بول دیاں تھک دی ہوئی نہیں. بندہ کسے نو گل کرنی نہیں دیندا, نہیں میری پہلے سن لو, نہیں میری پہلوں سن لو. بندہ بولدا رہندا ہے. نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا, میرا رب تیری اس زبان تے تالے لگا دے گا, اللہ تیری زبان تے پہرے بٹھا دے گا, اللہ پابندیاں لگا دے گا. اے زبان ہن نہیں بولنا, ہن تیرے تے پابندیاں لگا دیتیاں گئیاں نے. آپ نے فرمایا سب تو پہلے بندیا تیری ران بول کے کہے گی اے اللہ اے بندہ فلاں فلاں گناہ کردا رہی, اور جدوں گواہی میری اور تیری اے آزاد دین گے اس وقت اسی اللہ رب العالمین دے سامنے کی چہرہ لے کے جاواں گے. اس دن ساڈا کوئی عمل رب العالمین تو چھپیا نہیں رہے گا, ہر چیز عیاں ہو جائے گی. ہر چھوٹے تو چھوٹا عمل اللہ رب العالمین سامنے پیش کریں. فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ. اللہ رب العالمین فرماندے نے او ذرہ بندیا جڑا تینوں نظر ہی نہیں آوندا. ذرہ جاندے ہو کنوں آندے نے؟ بندہ بند کمرے دے اندر بیٹھا ہوئے نا سردی دے اندر, اور سردی دے اندر باہروں دھوپ دی شعاع آ رہی ہوئے, تسی اس شعاع نو دیکھیا جے اودے اندر جڑے چھوٹے چھوٹے ذرے اڑ رہے ہوندے نے, جیڑی ساڈی اکھ تو اوجل نے. اللہ رب العالمین فرماندے نے اس ذرے دے برابر بھی تیری نیکی اسی تیرے نامہ اعمال دے اندر رکھاں گے, اور تیرا گناہ تیرے ترازو دے اندر رکھیا جائے گا. فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ. جیڑا چھوٹے تو چھوٹے عمل نو میرے تیرے سامنے پیش کر دے گا اس نو رب العالمین آندے نے جیڑا میرے اور تیری تنہائی دے گناہ, میرے اور تیرے تاریکی دے گناہ, رات دے بند کمرے دے اندر جڑے گناہ کرنے ہیں جیڑا سامنے لے آ کے پیش کرے گا اس نو رب العالمین آکھ دے نے, اللہ اس نو آکھ دے نے جیڑا جناب اسماعیل علیہ السلام نو چل دی چھری دے تھلیوں بچا لوے اس نو رب آکھ دے نے, جیڑا رب حضرت ابراہیم علیہ السلام نو بلدی اگ دے اندروں بچا لوے اس نو رب آکھ دے نے, او جیڑا رب جناب زکریا علیہ السلام نو بڑھاپے دے اندر بیٹا عطا فرما دے وے اس نو رب العالمین آکھ دے نے, جیڑا جناب ابراہیم علیہ السلام نو بڑھاپے دے اندر بیٹا دین تے قادر ہے اس نو رب آکھ دے نے, جیڑا حضرت یونس علیہ السلام نو بند کمریاں دے اندر, اور بند کمرے ایسے کہ جنہ دے اندر روشنی کوئی نہیں, اتنے اندھیرے, رات دا اندھیرا, رات دے اندھیرے تو بعد پھر سمندر دی گہرائی دا اندھیرا, سمندر دی گہرائی دے اندھیرے تو بعد پھر مچھلی دے پیٹ دا اندھیرا. حضرت یونس علیہ السلام اتنے اندھیریاں دے اندر بند نے, لیکن اتنے اندھیریاں دے اندر بند ہو کے کی آندے نے, اللہ فرماندے نے وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ
इल्ला अंत सुबहानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। ऐ अल्लाह मैं जान लिया मैं अपनी जान ते जुल्म कर बैठा, लेकिन मेरा ईमान है, मेरा यकीन है अल्लाह इन्हां बंद कमरियां दे अंदर, इन्हां अंधेरियां दे अंदर भी अगर सुनने वाले हैं तो अल्लाह तू ही सुनने वाला है। हज़रत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम ने रब नू पहचाने है। अजीज साथियों, मैं उस रब दा तारुफ करवाना चाहना जिस रब्बुल आलमीन ने हज़रत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम दी दुआ नू कबूल फरमा लिया। 40 दिन तक हज़रत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम मछली दे पेट दे अंदर रहे ने। उथे ऑक्सीजन किवें जांदी सी? उथे ऑक्सीजन पहुँचाने वाला कौन है? अल्लाह रब्बुल आलमीन। अल्लाह दी ज़ात है जेड़ा असबाब दा मोहताज नहीं, ज़राए दा मोहताज नहीं। असी उस रब्बुल आलमीन नू अपना खालिक, अपना मालिक, अपना राज़िक और अल्लाह रब्बुल आलमीन नू नफ़े और नुकसान दा मालिक समझने आ। अल्लाह दे मुकाबले दे अंदर किसे कोल ज़र्रा बराबर भी इतनी ताकत नहीं कि मेरा और तुहाडा नफ़ा कर सकन। जिस तरह सही बुखारी दे अंदर रिवायत मौजूद है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ़ फरमाने, आपने पीछे जनाब अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु बैठे हुए ने। आप फरमाते ने अब्दुल्ला बिन अब्बास वालम, इस बात दा यकीन कर ले अन्नल उम्मता, एक आदमी दी बात मेरे महबूब ने नहीं फरमाई और नबी पाक ने 2 आदमियों दी गल नहीं की थी। आपने किसी सरबराह दी बात नहीं फरमाई। आपने फरमाया अब्दुल्ला याद रख, मैं तेरी तरबियत कर रहा, मैं तेरी इस्लाह कर रहा, तेरे अकीदे नू बेहतर बना रहा। ऐ अब्दुल्ला याद रख, अगर सारी कायनात भी जमा हो जाए और इस बात ते अज़म कर लैन और पुख्ता इरादा कर लैन कि तेनू नफ़ा पहुँचाना है, ऐ अब्दुल्ला तेनू नफ़ा नहीं पहुँचा सकते, मगर इतना नफ़ा तेनू पहुँचेगा जितना मेरे रब ने तेरे मुकद्दर दे अंदर लिख दिता है। अगर सारी दी सारी कायनात जमा हो जाए, ऐ अब्दुल्ला बिन अब्बास तेरा नुकसान करना चाहे, अल्लाह दी कसम तेरा उतना ही नुकसान कर सकनगे जितना तेरे रब ने तेरे मुकद्दर दे अंदर लिख दिता है। इस तो ज़्यादा नुकसान नहीं कर सकते। और अल्लाह रब्बुल आलमीन ने साड़ी इस तरह और इस नज़रिए नाल अल्लाह रब्बुल आलमीन ने साड़ी इस्लाह फरमाई है। साडे सामने नबियां दे वाक़यात बयान फरमा के कुरान मजीद दे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने कई मकामात अल्लाह रब्बुल आलमीन ने अपना तारुफ करवाया है। और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने भी अल्लाह रब्बुल आलमीन दी पहचान करवाई है। एक दिन ना आप सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ़ फरमाने, तो आपने सहाबा किराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन दे सामने एक वाक़या बयान फरमाया। आपने फरमाया जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा दौरे, हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम अपने साथी अपने हवारी हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम अपना कलमा पढ़ने वाले लोग लैके मैदान दे अंदर निकले ने। जदों मैदान दे अंदर निकले तो इरादा एवे कि रब्बुल आलमीन साडे ते बारिश बरसाएगा, अल्लाह रब्बुल आलमीन दे कोलों दुआ करांगे, अल्लाह रहमत दी बारिश दा नुज़ूल फरमा देगा। हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम मौजूद, जनाब मूसा दी कौम दे चंद अफराद मौजूद ने। जदों अल्लाह दे सामने इल्तिजा कर देने तो अल्लाह रब्बुल आलमीन जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम नू जवाब देंदे ने, ऐ मेरे मूसा पैगंबर याद रखो बारिश नहीं नाज़िल होएगी जितनी देर तक तेरे इन्हां पैरोकारां दे अंदर, तेरी इस उम्मत दे अंदर एक ऐसा आदमी बैठा है जेड़ा रब दी बगावत करने वाला है। जितनी देर तक इथों उठ के नहीं जाएगा उतनी देर तक बारिश नहीं होएगी। ऐ मूसा बारिश कोई नहीं होनी। हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम अपनी कौम दी तरफ मुतवज्जे हुए, आंदे ने जेड़ा अल्लाह दा बागी उठ के चला जाए
اس دی وجہ تو رب العالمین بارش نہیں برسان گے، لیکن یہ بندہ گناہگار ضرور ہے لیکن رب نو پہچاننے والا ہے۔ اس بندے نے گناہ ضرور کر لیا ہے لیکن اس نو رب دا تعارف ہے۔ اس بندے نے اس مجلس دے اندروں اٹھنا گوارا نہیں کیتا، اس مجلس دے اندر بیٹھیاں انہیں اپنی کال رب العالمین دے نال ملا دیتی ہے۔ انہیں اس مجلس دے اندر بیٹھیاں اپنے رب نو یاد کر لیا ہے، آندا اللہ گناہ بھی کر لیا ہے، اس گناہ تے تو پردہ بھی پائی رکھے ہے، اللہ میں سچی توبہ کرنا دوبارہ ایک گناہ نہیں کراں گا، اے میرے رب مینوں معاف کر دے، اے اللہ میرے اس گناہ نو معاف کر دے۔ انہیں دعا کی تھی، اللہ نو پکاریا، انہیں اللہ رب العالمین دے سامنے التجا کی تھی، بارش برسنا شروع ہو گئی۔ حضرت موسیٰ علیہ السلام حیران ہوئے، اللہ انہیں چو اٹھ کے بھی کوئی نہیں گیا، تساں خود فرمایا سی کہ گناہگار آدمی ہے او دی وجہ تو بارش نہیں ہو رہی، تے اللہ اٹھ کے گیا بھی کوئی نہیں، بارش پھر ہو گئی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے موسیٰ پیغمبر اس بندے میرے نال صلح کر لئیے، اس بندے میرے نال کی کر لئیے، صلح کر لئیے۔ اتنا مہربان ہے رب العالمین، وہ ماں کی پیار کر دیئے میرے اور تیرے نال، میرا رب اس ماں نالوں کئی گنا زیادہ میرے اور تیرے نال محبت کرنے والا ہے۔ اللہ رب العالمین نے سمجھایا ہے، او بندیا تینوں تے میں اودوں کھلاندا رہا جدوں تو منگنا بھی نہیں سہ جاندا، ماں دے پیٹ دے اندر تو منگ نہیں سہ سکدا، میں تینوں اودوں کھلایا ہے، تیری خوراک دا بندوبست میں ادوں فرمایا ہے، پھر تو دنیا دے اندر آیا، دس تیری ماں نو کنے سمجھایا ہے کہ تیرے بیٹے نو بھوک لگی ہوئی اس نو دودھ پلا دے۔ تو حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ بندہ اٹھیا کوئی نہیں تے بارش ہونا شروع ہو گئی ہے۔ تو اللہ رب العالمین فرماندے نے میرے موسیٰ پیغمبر اس بندے میرے نال صلح کر لئیے تے ہون پھر میں بارش تے برسا دیتی۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ رب العالمین دے نال بڑی محبت کرنے والے نبی نے، حضرت موسیٰ اللہ نال بڑیاں پیار دیاں گلاں کیتا کرتے سن، اور کدی مینوں اور تانوں رات دی نماز نصیب ہو جائے، جس نو نماز تہجد آکھیا جاندا ہے، جس بندے نو اس نماز دی لذت پہ گئی ہے نا، اس بندے نو او لذت یقین منو دنیا دی کسے چیز دے اندر بھی نہیں جے، اس بندے نو لذت رات دی نماز دے اندر جس نو لذت آنا شروع ہو گئی، اس بندے نو او لذت دنیا دے کسے کاروبار اور کسے دکانداری دے اندر نہیں جے ملتی، لیکن اللہ کرے سانو او لذت سانو او سکون نصیب ہو جائے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ایویں تے نہیں کہ رات نو سفر بھی کیتا ہے لیکن پھر بھی تہجد واسطے کھڑے نے۔ اللہ قرآن وچ پتہ ہے کی فرماندے نے؟ اللہ فرماندے نے تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، انہاں دے پہلو بستریاں تو جدا ہو جایا کر دینے، انہاں نو بستریاں تے سکون نہیں ملدا، پھر بستریاں تے سکون نہیں ملدا جدوں بندہ دیکھدا ہے کہ میرا رب آسمان دنیا تے آ گیا ہے، اللہ خود آسمان دنیا تے آ کے کی آندے نے، او ہے کوئی میرے کولوں منگنے والا، ہے کوئی میرے کولوں سوال کرنے والا، او ہے کوئی میرے کولوں پریشانی دا حل جدا میں کر دیواں، میرے سامنے کوئی التجا کرنے والا، پھر اس بندے نو بستر تے سکون نہیں ملدا بلکہ اے فوراً ہی کھڑا ہو جاندا ہے۔ اور ایک اللہ والے نے کتنے ہی خوبصورت جملے آکھے نے، آندا ہے اللہ رب العالمین جدوں آسمان دنیا تے اوندے نے تے اللہ پتہ کی فرماندے نے، اللہ فرماندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، اے رب فرماندا ہے
आजा मंग ले जो कुछ चाहना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, क्यों गैरां दे दर जाना है, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह खुद ऐलान फरमाते ने, और फिर मेरा रब कितना मेहरबान है। अल्लाह फरमाते ने, और रवां जागदा मैं कदी सौंदा नहीं, और रवां जागदा मैं कदी सौंदा नहीं, राखी जगदी करां अंग लाउंदा नहीं, बंदिया फिर भी तू मेरे बुए आउंदा नहीं, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह ते आप ऐलान फरमाते ने, अल्लाह फरमाते ने, ओ बंदे आ जा मेरे कोल, सारी दुनिया सुती आ मैं नहीं सौंदा, लोग अपने बिस्तर ते आराम करते नहीं पे, मैं अपने बिस्तर ते आराम नहीं करदा, मैं रखवाली करना तुहाडी कि मेरा बंदा सुता है। जेड़ा रब सानू सुला के आप खुद जागदा रहिंदा है, और असी उस रब नू पहचानीए जिदों मंगीए ओदे कोलों मंगीए, जिदों डरीए ओदे कोलों डरीए, जिदों खौफ खाइए उस रब दा खौफ खाइए, लोगां दा खौफ खान दी केड़ी जरूरत है। असी लोगां दे डर दी वजह तो गुनाह नहीं करदे, असी मिलावट करनी होवे लोगां दे सामने नहीं करदे, ते अल्लाह रब्बुल आलमीन दा कदी डर आया ही नहीं, अल्लाह कोलों कदी डर असा महसूस कीता ही नहीं। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने, रवां जागदा मैं कदी सौंदा नहीं, राखी जगदी करां मैं अंग लाउंदा नहीं, तू फिर भी मेरे बुए आउंदा नहीं, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। सद मारा मैं आप सवाली नू, ओ सद मारा मैं आप सवाली नू, दवा दान न मोड़ा खाली नू, देवा दान न मोड़ा खाली नू, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह रब्बुल आलमीन आसमाने दुनिया ते बुला बुला के आंदे ने, ओ है कोई बंदा मेरे कोलों इस्तिगफार करने वाला, है कोई बंदा अपने गुनाह लैके मेरे सामने पेश होने वाला, मैं ओदे गुनाहां ते मुआफ़ी दा कलम फेर देवां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जिदों बंदा अपनी अख दे अंदरों एक आंसू दा कतरा जमीन ते बहा देंदा है, अल्लाह रब्बुल आलमीन उस आंसू दे कतरे दे जमीन दे अंदर जमीन दे उत्ते गिरन तो पहले अल्लाह उस बंदे दे सारे गुनाह मुआफ करन ते कादर है। इतना रब्बुल आलमीन गफूरुर रहीम है। अजीज साथियों, असा उस रब्बुल आलमीन नू नहीं पहचानिया। हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अल्लाह उस बंदे दे बारे मैनू दस ही दे, ओ केड़ा खुश नसीब आदमी है जेड़ा इस मजलिस दे अंदर बैठ के रब्बुल आलमीन नू पता नहीं किन अल्फाजां दे नाल उन्हें पुकारिया होएगा। अजीज साथियों, असी ओदे अल्फाज नू बयान नहीं कर सकते। वेखो ना, एक बंदा चंद लम्हे पहले रब्बुल आलमीन खुद फरमांदे ने मेरियां बगावतां करने वाला है, मेरियां ना फरमानियां करने वाला है, लेकिन चंद ही लम्हियां तो बाद हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम जैसा जलीलुल कदर पैगंबर अल्लाह रब्बुल आलमीन दे कोलों सवाल करदा है, अल्लाह मैनू दस ते दे ओ बंदा कौन है। अल्लाह मैं उस बंदे दा दीदार करना चाहना, अल्लाह मैं उस बंदे नू देखना चाहना। रब्बुल आलमीन फरमांदे ने, ओ मेरे मूसा पैगंबर, तेरे नाल मेरियां मुहब्बतां अपनी जगह ते, तेरे नाल मेरा प्यार अपनी जगह ते, लेकिन मेरे मूसा पैगंबर जिस बंदे दे नाल मेरी दुश्मनी सी, मैं तेनू ओदे बारे उस वक्त नहीं दसिया जिदों मेरा दुश्मन सी। हुण ते मेरा की बन गया है? बेली बन गया है।
ہن میرا بیلی بن گیا ہے تے ہن میں وہ دے عیب نو تیرے سامنے بیان نہیں کر سکدا۔ اس بندے بھی پہچان لیا کہ رب العالمین دی ذات کیڑی ذات ہے، اور جیڑی گل کوئی نہیں سندا اللہ اودوں بھی سن لیندے نے، جیڑا کوئی نہیں سمجھ سکدا رب اودوں بھی سمجھ لیندے نے۔ اساں حقیقت دے اندر رب العالمین نو پہچانے ہی نہیں۔ حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ، اس سالم بیٹے نے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے، اللہ رب العالمین نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے خاندان نو بڑیاں عزتاں نال نوازے ہے۔ اللہ رب العالمین نے بڑیاں رحمتاں دا نزول فرمایا۔ حضرت سالم بن عبداللہ اپنے وقت دے اندر بنو امیہ دا دورے مسجد حرام دے اندر حج دی نیت واسطے گئے نے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑے نے تے قرآن دی تلاوت کیتی جا رہے نے۔ وقت دا حاکم سلیمان بن عبد الملک اس نے حضرت سالم نو دیکھیا کہ ایک بندہ مسجد حرام دے اندر اس نے قرآن دی تلاوت جاری کیتی ہے اور اکھاں دے اندروں آنسو برس رہے نے۔ لوگاں کولوں پوچھدا ہے کون آدمی ہے؟ لوگ آندے نے اے جناب سالم نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے۔ وقت دا حاکم انتظار کردا ہے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے بیٹے دا، اور ذرا تصور کرو وقت دا وزیر اعظم ہوئے، وقت دا سربراہ ہوئے، وقت دا بڑا لیڈر ہوئے، لیکن انتظار کدا کر رہے ہیں؟ اللہ دے ولی دا انتظار کدا کر رہے ہیں جس نے رب العالمین نو پہچان لیا ہے۔ حضرت سالم بن عبداللہ قرآن دی تلاوت کیتی جا رہے نے تے اکھاں دے اندروں آنسو جاری نے۔ جان دے ہونا مسجد حرام دے اندر بندہ کھڑا ہوئے، سامنے اللہ رب العالمین دا گھر ہوئے، مسجد حرام دے اندر بندہ کھڑا ہوئے، بیت اللہ تے بندے دی نظر پہ رہی ہوئے، اس وقت ایمان دی حالت اور کیفیت عجیب ہی ہویا کر دیے۔ ایک دفعہ میں مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑا، میں مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑا، ایک آدمی آیا سفید اس دی داڑھی، اور اس نے اپنے بچے نو اٹھایا۔ میں ذرا دور سا تو میں اس بندے دے پیچھے چلنا شروع ہو گیا، صرف اس نیت نال میں کہ یہ بندہ یقیناً اجنبی ہے، سعودیہ دا نہیں، تو میں وینا یہ کو پوچھاں گا تو ایتھے کی لینا ہے۔ اس بندے نے اپنے معصوم جے بچے نو اٹھایا تے مسجد حرام دے اندر داخل ہویا، اور جو ہی بیت اللہ دے قریب جا کے کھڑا ہویا تے میں وہ پیچھے جا کے کھڑا ہو گیا۔ میں اس بندے نو دیکھیا کہ وہ دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے۔ مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑا ہے تے ہتھاں تے اپنے معصوم جے بچے نو اٹھایا ہے، اور اکھاں دے اندروں آنسو جاری نے۔ ذرا تصور کرو، بیٹا بھی بیمار ہوئے اور دل دا ٹکڑا ہوئے، مسجد حرام ہوئے، مسجد حرام دے اندر بھی پھر بیت اللہ دے بندہ سامنے کھڑا ہوئے، اور پاکستان تو اس نیت نال جائے کہ ہو سکتا ہے میرے بیٹے نو اتھے شفا مل جائے۔ اس بندے دی رب العالمین دے سامنے التجا کرن دا انداز کی ہوئے گا، یقیناً الفاظ دے اندر بیان نہیں ہو سکتا۔ اس بندے اپنے ہتھاں تے اٹھایا ہے، اور ہتھاں تے اٹھا کے دعا کر رہے ہیں، اور اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے۔ میں یقین منو مسجد دے اندر بیٹھا، میں اس بندے نو دیکھ کے میری اکھاں چوں آنسو آ گئے۔ میں جس وقت اس نو دیکھیا، وہ بندہ کافی دیر روندا رہا، رون تو بعد جدوں چپ ہویا تے میں انہوں آکھیا جی تسی کتھوں آئے ہو؟ انہیں آکھیا جی میں ملتان تو آیا۔ تے میں آکھیا کس نیت نال آئے ہو؟ آندا اس نیت نال آیا کہ میرے اس بیٹے نو ڈاکٹراں جواب دے دیتا ہے، اور مینوں کسے کیا؟ اور جتوں سارے جواب دے دین، اللہ رب العالمین بندے نو جواب نہیں دین دے، اور جدوں سارے نہ امید ہو جان، رب العالمین فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ، بندیا میری رحمت تو کدی مایوس اور نہ امید نہ ہوئی۔ جدوں سارے تینوں چھڈ جان میں تینوں نہیں چھڈاں گا، بندیا تو ساریاں دے پاسوں لا جواب ہو جائے، تینوں کوئی
جواب نہ دے میں تینوں جواب نہیں دیاں گا۔ آندا میں مسجد حرام دے اندر اس نیت نال آیا کہ اللہ میرے لختے جگر نو شفاواں عطا فرما دے گا۔ او دے بچے دے ہاتھ جڑے نے او پٹھے ہو چکے نے، او دا چہرہ جڑا ہے او متغیر ہو چکے ہے، او دا جسم آکڑیا ہویا ہے، لیکن رب العالمین نو کن الفاظ دے نال پکاردا ہوئے گا، اے میرے رب ویکھنا سارے بندے ہی کہندے نے کہ اے ہن زندہ نہیں رہ سکدا، لیکن اللہ میں تیرے گھر دے اندر آ گیا، اللہ تیرا سب تو بابرکت کر، سب تو بابرکت زمین تے آ گیا، اللہ میرا ایمان ہے، میرا یقین ہے کہ تو شفاواں عطا کرن تے آئے تے ربا تیرے کولوں کسے سوال نہیں کرنا، اللہ تیرے کولوں کسے نہیں پوچھنا۔ اے بندہ رب العالمین دے سامنے التجا کردا پیا ہے، جاندا ہے کہ جدوں کوئی نہیں سندا رب العالمین ادوں وی سن لیندے نے۔ عزیز ساتھیوں اسی اس رب العالمین نو پہچانیے۔ حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑے نے تے وقت دا حاکم آندا ہے سالم کسے چیز دی طلب ہوئے، میں کافی دیر تہاڈا انتظار کیتا ہے تے میرا دل کردا ہے میں تہاڈی مدد کراں۔ اللہ اکبر، الفاظ دیکھو حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ دے، اور انہاں دے الفاظ تے ساری کائنات واری جا سکتی ہے۔ حضرت سالم بن عبداللہ فرماندے نے اے سلیمان بن عبد الملک دسنا میں کدے گھر دے اندر کھڑا؟ فرمایا اللہ دے۔ آندے نے دس جے میں رب دے گھر دے اندر کھڑا ہو کے تیرے کولوں کسے چیز دا مطالبہ کراں تے مینوں کوئی انسان آکھے گا؟ میں گھر رب دے اندر کھڑا ہواں اور مطالبہ میں تیرے کولوں کسے چیز دا کراں، تینوں سمجھ ہی نہیں آئی؟ سالم بن عبداللہ رحمہ اللہ دے الفاظ سن کے سلیمان بن عبد الملک پریشان ہو گیا، دور جا کے کھڑا ہو گیا۔ حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ قرآن دی تلاوت تو فارغ ہوئے اور انہاں مقام ابراہیم دے سامنے دو نفل ادا کیتے، پھر اپنے ہاتھ آسمان دی طرف اٹھائے دعا کیتی جا رہے نے، رب العالمین دے سامنے التجا کیتی جا رہے نے، اکھاں دے اندروں آنسو جاری نے۔ حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ جدوں مسجد حرام تو باہر آئے، کوئی آ کے حضرت سالم دے کولوں حدیث دے بارے پوچھن لگ گیا، کوئی کسے مسئلے دے بارے پوچھن لگ گیا، کوئی حضرت سالم بن عبداللہ دے نال صرف بات کرنے واسطے ترسدا ہے، سلام لینے واسطے ترسدا ہے کہ اللہ دے ولی نے تے وقت دا حاکم دور کھلو کے انتظار کردا ہے۔ حضرت سالم بن عبداللہ جدوں فارغ ہوئے مسجد حرام تو باہر آئے، وقت دا حاکم سلیمان پھر سامنے آیا، آندا سالم اگے تو مسجد حرام دے اندر کھڑا سیں، اللہ دے گھر دے اندر کھڑا سیں، ادوں تو آکھیا سی کہ میں رب دے گھر دے اندر کھڑا ہو کے تیرے کولوں کسے چیز دا مطالبہ کراں تے دس مینوں کون انسان کہے گا؟ ہن مسجد حرام وچوں باہر آ گئے ہیں، ہون ہی کوئی چیز منگ لے، ہون ہی کی کر لے کسے چیز دا دی تینوں ضرورت ہوئے تے سوال کر۔ حضرت سالم فرماندے نے دس میری دنیاوی مدد کرے گا یا اخروی مدد کرے گا؟ دنیا دا مال مینوں دے گا یا آخرت دے عذاب تو مینوں چھڑائے گا؟ تے سلیمان آندا ہے میں دنیاوی کوئی مدد کراں گا۔ حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ فرماندے نے اور سلیمان میں اللہ رب العالمین دے گھر دے اندر بھی اللہ رب العالمین دے کولوں دنیا دا سوال نہیں کیتا، میں اللہ دے گھر دے اندر بھی دنیا دا سوال نہیں کیتا، بلکہ میں اللہ دے گھر دے اندر بھی اللہ رب العالمین دے کولوں جنت دے سوال کیتا ہے۔ جس رب نے ساری دنیا بنائی ہے، جڑا ساری دنیا دا مالک ہے، جدوں میں اس رب کولوں دنیا نہیں منگی، دس میں تیرے کولوں دنیا کیویں منگاں گا؟ جدوں میں اس رب دے سامنے دنیا دے بارے التجا نہیں کیتی،
دس توں تے چھوٹی جی دنیا دا مالک ہے، میں تیرے کولوں دنیا کیویں منگاں گا؟ جدوں سلیمان بن عبد الملک نے الفاظ سنے آندے نے میں قربان جاواں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے گھرانے تے کہ اللہ رب العالمین نے انہاں نو کتنا خوددار بنایا ہے کہ انہاں نو دنیا دی خواہش ہی کوئی نہیں، انہاں نو دنیا دی خواہش ہی کوئی نہیں۔ اے لوگ نے جنہ رب العالمین نو پہچانے ہیں، اللہ رب العالمین دی ذات کتنی بڑی ذات ہے۔ اور صحیح بخاری دی روایت ہے، صحیح بخاری دے اندر اے واقعہ موجود ہے، ایک آدمی اس نے کسے مسلمان دے نال لین دین کرنا سی، کسے کولوں انہیں قرضہ لے لیا اور قرضہ لے کے او دے نال وعدہ کر لیا کہ میں فلاں تاریخ نو تیرا قرضہ تینوں واپس کر دیاں گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے قرضہ لینے والا تے قرضہ دینے والا دونوں دا آپس دے اندر معاہدہ ہو گیا، آپس دے اندر انہاں دی گفتگو ہو گئی۔ دین والا آندا فلاں تاریخ نو دیاں گا اور فلاں تاریخ نو اس جگہ تے آ کے تیرا قرضہ تینوں واپس کر دیتا جائے گا۔ وہ آندا ٹھیک ہے، لکھا ہو گیا، تحریر ہو گیا، انہاں آپس دے اندر معاہدہ کر لیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں وقت آیا تے اے آدمی سمندر دے ایک کنارے وے تے قرضہ لینے والا سمندر دے دوسرے کنارے وے، اے سمندر دے ایک کنارے وے قرضہ لینے والا دوسرے کنارے وے۔ اے بندہ او دی رقم لے کے جدوں سمندر دے کنارے پہنچیا، کشتی جا چکی ہے، کشتی ایدوں کی ہو جا چکی ہے، دوسری طرف پہنچ چکی ہے۔ ہونے بندہ انتظار کرتا رہا کہ کوئی اور کشتی والا آئے گا، وہ دے نال بیٹھا گا تے جا کے وہ دا قرضہ واپس کراں گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے نے شام تک انتظار کیتا، شام تک انتظار کردیاں اس نو کوئی کشتی والا نہیں ملیا۔ انہیں پھر انج کیتا، رقم جیڑی وہ اکٹھی کیتی، ایک پوٹلی بنائی اور اس پوٹلی نو ایک لکڑ دے اندر رکھیا، اس نو اتوں ڈوری نال بند کر دیتا اور اس لکڑ نو اس نے سمندر دیاں موجاں دے حوالے کر دیتا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے دوسرا بندہ دوسرے کنارے انتظار کردا ہے، او دے دل دے اندر بھی خیال ہوئے گا یار بندہ اچھا لگدا سی، حالے بھی قرضہ لے کے نہیں آیا، حالے بھی پہنچیا نہیں، چنگا بندہ ہے، میں صبح تو اس دا انتظار کیتی جا رہے ہاں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں اے بندہ انتظار کردا رہا، شام دا وقت قریب ہو گیا، اس نے ایک لکڑ تیر دی ہوئی دیکھی جیڑی دوسرے کنارے دی طرف آ رہی ہے۔ اس بندے دے دل دے اندر خیال آیا یار جانا ہی ہے کر، چلو کوئی بات نہیں، وہ لکڑ آئے گی انہوں اٹھا کے لے جاواں گا، چلو بالن ہی بنا لواں گا، آج دا دن ایویں تے نہیں نہ گزر جائے گا۔ اس بندے نے انتظار کیتا، نبی پاک علیہ السلام نے فرمایا جس وقت بندہ انتظار دے اندر کھڑا ہے لکڑ پہنچی، اس بندے نے اس لکڑ نو اٹھایا، اپنے موڈے تے رکھیا، اپنے گھر دے اندر چلا گیا، گھر دے اندر جا کے اس لکڑ دے جس وقت ٹکڑے کرن لگا، انہیں ایک ٹکڑا کیتا، جو ہی ٹکڑا کیتا اس لکڑ دے اندروں اے دے جڑی رقم او نکل آئی اور اس دے اندر تحریر اللہ دے بندے میں اس کنارے پہنچ نہیں سکیا، چل جے تیرے تک اے رقم پہنچ جائے تے پھر ویسے ہی ٹھیک ہے، اگر اے رقم تیرے تک نہ پہنچے میں تیری رقم تینوں واپس کر دیاں گا۔ عزیز ساتھیوں رب ذرائع دا محتاج نہیں، لیکن اس بندے دے دل دے اندر اعتماد اور یقین ہے رب العالمین دی ذات اس طرح بھی کرن تے قادر ہے، جس رب العالمین نے انہاں دوہاں بندیاں دے دل دے اندر اس ارادے نو پیدا کیتا جس ارادے دی وجہ نال انہاں دی رقم بھی انہاں نو مل گئی، انہاں دا وعدہ بھی پورا ہو گیا، اس نو رب العالمین آکھدے نے حضرت خولہ رضی اللہ تعالی عنہا دے خامد نے جناب خولہ نو نا کہہ دیتا اے خولہ تو میرے تے انجی ہے جویں میری ماں اور میری بہن ہوندی ہے،
یعنی اس دے خامد نے زہار کر لیا، اپنی بیوی نال کی کر لیا؟ زہار کر لیا۔ تو حضرت خولہ رضی اللہ تعالیٰ عنہ بڑیاں پریشان کہ ہن کی کراں۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام دے کول گئیاں اور نبی پاک علیہ الصلاۃ والسلام نو جا کے آندیاں نے اللہ دے محبوب پیغمبر میرے خامد نے میرے نال زہار کر لیا ہے، میں بڑی پریشان۔ آقا فرماندے نے خولہ جڑا مسئلہ تیرے نال پیش آیا ہے یہ بارے ساڈے تے حالے وحی نہیں آئی، اللہ رب العالمین نے قرآن نازل نہیں فرمایا، چلو کوئی حکم ہوئے گا تے اسی تینوں آگاہ کر دیاں گے۔ حضرت خولہ رضی اللہ تعالیٰ عنہ پریشان نے، اور یقین مانو پریشانی دا اندازہ اس بندے نوں ہوندا ہے جنوں پریشانی پہنچی ہوئے، جنوں پریشانی پہنچی نہ ہوئے وہ اگلے دی پریشانی دا احساس اس نوں نہیں ہوندا۔ تو حضرت خولہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر تسی تے فرماندے ہو دنے تے رات میں کیویں گزاراں گی، رات کیویں گزاراں گی؟ اللہ دے محبوب پیغمبر میرے واسطے ایک منٹ گزارنا بھی مشکل ہو گیا ہے، تسی پوری رات کہہ رہے ہو۔ اور بھائیو ایک رات گزارنا بندے واسطے تکلیف والی مشکل ہوندی ہے۔ اپنی زندگی دے اندر کئی راتاں سو کے گزار دیتیاں نے، کئی راتاں اساں آرام کر کے گزار دیتیاں نے۔ میں اور تسی سارے اپنے گریبان دے اندر جا کے دیکھیے ایک رات کیا اسی اللہ واسطے جاگے ہیں؟ صرف ایک رات، ساری رات اسی رب العالمین دی رضا واسطے جاگے ہوئیے کہ اللہ میں اج ساری رات تیرے نام لا دیتی ہے کہ میں تینوں اج ساری رات پکار دیں رہنا ہے، اللہ میں تیری عبادت ہی کر دیں رہنا ہے۔ اساں تے کدی تاک رات بھی ساری جاگ کے نہیں گزاری، اور برائی کرنے والے کئی راتاں جاگ کے گزار دیں نے۔ کافر اپنی ترقی واسطے، اپنے عروج واسطے، دنیا واسطے جاگ دیندے نے۔ ساڈے دنیا دار لوگ، دنیا حاصل کرنے والے ساری رات کاروبار واسطے جاگ دیندے نے۔ کدی سوچو اساں ایک رات اللہ دی عبادت واسطے جاگ کے گزاری ہو، ایک رات تے تکلیف والی ایک رات پتہ تے لمبی ہو جاندی ہے۔ ادو پتہ کیا کہ اج تے رات ہی کی ہو گئی ہے، لمبی ہو گئی ہے، اج تے رات مکن دا نا ہی نہیں لے رہی۔ حضرت خولہ رضی اللہ تعالی عنہا واسطے بھی رات لمبی ہو گئی۔ آندیاں نے اللہ دے محبوب پیغمبر تسی فرماندے ہو کہ اے خولہ چلی جا، اے خولہ چلی جا، صبح آئیں تیرا مسئلہ حل ہو جائے گا۔ حضرت خولہ فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر کتھے جاواں؟ خامد دے گھر جا نہیں سکتی کیونکہ خامد نے میرے نال زہار کر لیا ہے۔ اللہ دے محبوب پیغمبر جاواں تے کتھے جاواں؟ نبی پاک علیہ الصلاۃ والسلام خاموش نے تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے خولہ جا نہ چلی جا، اللہ دے محبوب پیغمبر سارا دن بھی تواڈے مسائل ہی حل کردے رہندے نے تے رات بھی تسی اللہ دے نبی نو آرام نہیں کرن دیندیاں تے چلی جا۔ حضرت خولہ رضی اللہ تعالی عنہ پریشان ہو گئیاں اور پریشان ہو کے اللہ رب العالمین دے گھر دے اندر مسجد دے اندر اپنی پیشانی زمین تے ٹکا دیتی، اور پیشانی زمین تے ٹکا کے پھر اللہ نو پکاریا۔ اللہ فرماندے نے قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر الذین یظاہرون منکم من نسائہم ما ہن امہاتہم ان امہاتہم الا اللائي ولدنہم وانہم لیقولون منکرا من القول وزورا۔ حضرت خولہ نے اللہ رب العالمین نو پکاریا، فوراً ہی اللہ نے خولہ دی دعا نو قبول فرما لیا اور اللہ نے قرآن نازل فرما دیتا۔
حضرت خولہ رضی اللہ تعالی عنہا نے اللہ رب العالمین نو پہچان لیا کہ واقعی اللہ رب العالمین دی ذات ایسی ذات ہے کہ جنوں جدوں بھی پکاریا جائے اللہ بندے دی التجا نو ضرور قبول فرما لیندا ہے۔ اور کسی شاعر نے کہا نا، اکیلا ہے میرا خدا غوث اعظم، اکیلا ہے میرا خدا غوث اعظم، نہیں کوئی اس کے سوا غوث اعظم، وہ ہر ایک کی ہر وقت سنتا دعا ہے، وہ ہر ایک کی ہر وقت سنتا دعا ہے، اکیلا سمیع الدعا غوث اعظم، اکیلا سمیع الدعا غوث اعظم، رگے زندگی کے جو نزدیک تر ہے، وہ خلاق عالم میرا غوث اعظم، کرم جس کا اپنوں بگانوں پہ ہر دم، کرم جس کا اپنوں بگانوں پہ ہر دم، وہی میرا مأویٰ ملجا غوث اعظم، اکیلا ہے میرا خدا غوث اعظم، نہیں کوئی اس کے سوا غوث اعظم، کبھی جس کو مشکل نہیں پیش آتی، کبھی جس کو مشکل نہیں پیش آتی، ہے سب کا وہ مشکل کشا غوث اعظم، پریشانیوں میں گرے بندو سن لو، لا تقنطوا کی صدا غوث اعظم، اکیلا ہے میرا خدا غوث اعظم، نہیں کوئی اس کے سوا غوث اعظم، صدق اللہ۔